جدوں سونے نو لے کے حلیمہ ٹری، جدوں سونے نو لے کے حلیمہ ٹری، دل تے ہاتھ رکھ کے سونے دی ماخ دیے، نی حلیمہ تو لے جائیں میرے لال نو، ایک پل دی پل مینوں کڈا لین دے، ادھے ہاسے دا بدلہ اتارن لئی، ہار ہنجوان دا مینوں بنا لین دے، نی حلیمہ تو آؤں دی تے جان دی روی، منو سونے دا مکڑا وخان دی روی۔ مولانا صفی الرحمن مبارک پوری رحیق چ لکھ دینے، جگاں دے پیر جس بستی چ جان دینے، وہ بستی دا نام بنو سعد ہے۔ میں اس شہر دے اندر 2 تقریراں کر کے آیا ہوا، طائف تو 70-80 کلومیٹر اگے بستی ہے، اتھے ان شہر بن چکے ہیں، جیدے آقا علیہ السلام جس بستی جان دینے اس بستی چ قید پہ ہے، پوری بستی دیاں بکریاں دے تھڑا چو دودھ لب دائی نہیں، حلیمہ دیاں بکریاں دے تھڑا چو دودھ مک دائی نہیں۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ حلیمہ دے چرواہیاں نو کیا جاندہ ہے، بستی دے چرواہے کٹھے ہوندے نے، آندے نے جس چراغا چ حلیمہ دا چرواہا بکریاں چارن جاندہ ہے، کل نو تساوی اوتھے ہی جانا ہے، سارے چرواہے اوتھے جاندے نے، واپسی ہوندے نے، پھر کسے دی بکری دے تھان چو دودھ لب دائی نہیں، حلیمہ دے کروں دودھ مکدہ نہیں گل کیے، میرے نبی دی ذات رحمت ہے، میرے آقا دی ذات جوان ہوندی ہے، آقا مکہ چھڑ کے مدینے جا رہے نے، ویکھ میں کس کس جگہ تے رحمت دا ذکر کراں، ابو بکر نال نے، عبداللہ بن عریقت نال نے، عامر بن فہرہ نال نے، رستے دے اندر جاندے نے، ایک ویکھیا کلی ہے نکی جئی، اللہ اکبر کبیرہ، آقا فرماندے نے صدیق یار پتہ تے کرنا اس کلی جو کون ہے، ویکھیا کہ بڑری جی مائی ہے جدانا ام معبد ہے، ابو بکر آندے نے محبوبہ ایک بڑری جی اماں بیٹھی ہے، آقا فرماندے نے اماں ساڑیاں واٹاں لمیاں نے، پینڈے بڑے ڈونگے نے، سانو کوئی کھان پین واسطے چیز ہے ہی تے دے، بڑی اماں پوکھ لگی ہے، ماں دیئے وے سونے چہرے ہو، جنہ راواں تو ننگ کے آئے ہو، میں انہ راواں تو قربان جاواں، جدن دی پیدا ہوئیاں ایہو جے سونے چہرے آج تک ویکھے ہی نہیں۔ اماں سانو بھوک بڑی لگی ہے، وے سونے چہرے ہو میری کلی چرام کر لو، شام پے گی، میرا خامد چراغا جو بکریاں لے کے آئے گا، میں تھانو دودھ چو چو کے رجا رجا کے پیاواں گی، اما اے گل دس اے جڑی بکری بنی ہے دودھ نہیں دین دی، فرمایا میرے او پترو اے کئیاں سالاں دی بیمار ہے، اے تے ٹرن تو آواز آ رہے، انہیں دودھ کی دینا ہے، اما تو چون دی اجازت دے دے، چون دی ہاں دیئے تھوڑے چہرے وینیاں قربان جان نو جی کردہ، تھوڑیاں گلہ سننیاں تے پریشان ہو نو جی کردہ، میں کہنیاں دودھ نہیں دین دی، تُسی آندے ہو چون دی اجازت دے، اللہ اکبر کبیرہ، اچھا پھر جاؤ چولو، میرے پیغمبر نے ابو بکر والویکھے ہے، ابو بکر نے میرے آقا والویکھے ہے، آقا مسکرائے نے، ویکھ لے میرا پیرو پیری اور کتی چک والے مائی کلی ہے تے چون دیاں اجازتاں پہ منگ دے، تے جے آج کل دا پیر ہندہ نہ مائی رہندی نہ بکری رہندی، بول دے نہیں کلہ بھی خالی تے کلی بھی خالی، پارے پیر جتھوں ننگے ہے، اماں چون دی اجازت دے، اچھا جاؤ چولو، میرے نبی نے بسم اللہ پڑھ کے بکری دے تھڑانو ہاتھ لایا، تھان دودھ ہو جاندے نے، ایویں معلوم ہوندا سی اے بکری مدتاں تو اس مسافر دا انتظار کر رہی ہے،
اما کوئی برتن ہے آئی مائی چھوٹی جی گلاسی لے کے آئی کھچیا کھچیا کو تار نکلی آئے گی پر اما نو کی پتہ ہے جتھوں دیئے ننگ دا جاندہ ہے رحمتائیں دے نالی جاندیاں نے قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا میرے پیغمبر نے چھوٹی جی گلاسی لے کے گلاسی دودھی پر گئی ہے اللہ اکبر مائی جگ لے کے آئی وہ بھی پر گیا ہے پتیلی لے کے آئی وہ بھی پر گئی ہے اے جنگل بھی آبان ہے کیڑی ستیانے بنگلے دے اندر سٹیل دی دکان ہے اللہ اکبر کبیرہ میرے نبی نے بھی دودھ پیتا ہے مائی نے بھی پیتا ہے صدیق نے بھی پیتا ہے عامر بن فہیرہ عبداللہ بن عریقت نے بھی پیتا ہے رب کبریا دی قسمیں برتن بھی پرے نے اور لوگوں تھان بھی پرے نے تے پیٹ بھی پرے نے کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی مابت نام صداول سی مسکین نمانی گھر دے اندر بکری بنی لاگر در در جانی ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر کائی صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی اما چوندی جا جاؤ چولو چھڑ گے تنگی واقع سہارے تے برکت شاہ ابرارا سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نی سال 18 میرے آقا دے جان تو بعد بکری 18 سال زندہ رہی تے 18 سال دودھ دیندی رہی وما ارسلناک الا رحمت للعالمین آنا سنن ترمذی سیرت نبی سید سلیمان ندوی دی کڈ لے میرے پیغمبر سفر سے جا رہے نے میرے نبی نے اپنے پیڑ تے 2 پتھر بنے نے صحابہ نے ایک ایک بنے ہیں اے پیر تے ہون پیر ڈف لیندہ رج لیندہ تے بچ گیا تے تبرک بچ گیا تے تبرک بچیا نہ تے پھر کچھ بھی نہیں لیکن صدقے جاواں اے پیر کیسا ہے جڑا مریدان دا جھوٹا بھی کھا لیندہ ہے آج کل تے پیر تے کھاندے ہی نہیں نا اونا پیرانا دی کولی الگ برتن الگ چھابا الگ بسترہ الگ کمرہ الگ بول دے نہیں یہ سنا ہی ہے نا جا نماز بھی الگ خود نماز پڑھ دی کو نہیں جا نماز بھی الگ تو انہوں پتا برتن پھر جنہ دے الگ ہوندے نا کو تو ہی جان دے ہی ہر چیز یہ الگ نانا پیر دے برتن جو کھانا نہیں پیر صاحب جنہیں نے نانا تو ہی نے انہوں نے بستر تے بہنا بھی نہیں اور میں کیا میں جس پیر نو پیر منیا آج صحیح دودھ دا پیالہ ہے ابو ہریرہ سارے نو پیا 17 نو پہلو پیا جتھے 17 نے منہ لا کے پیتا نا اوتھے ہی ابو ہریرہ نے منہ لا کے پیتا ہے تے جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ دے منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے اینو پیر آندے آقا علیہ السلام نو انہا نا مریدہ نا پیاری بڑا سی اماں جی عائشہ فرما دیا نے محبوب جی کی دعا کر دے ہو اللہم امتنی مسکینا اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرت المساکین اللہ منو مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری
قیامت نو مسکینہ چوں اٹھائی تے نبی دے جڑے اصحاب صفہ سن سارے ہی مسکین سن اماں جی فرماندیاں نے محبوب جی تہاڈا مقام کنا ہے کہ تسی یہ دعا کی کر رہے ہو آقا فرماندے نے عائشہ احب المساکین تو بھی مسکینہ نہ پیار کریا کر محبوبہ پیار کرانگی پھر کی ہوئے گا فرمایا ان اللہ یقربک یوم القیامہ دنیا تے مسکینہ نہ پیار تو کریں گی عائشہ قیامت نو رب تینو اپنے قریب بٹھا لوے گا تے ہون تے پیرا دا مسکینہ نہ پیار دور دی کا پیار ہی ہونا نہ ہوندہ ہے آئے ہو تے کی لے کے آئے ہو جاؤ گے تے کی دے کے جاؤ گے بول دے نہیں اس رہی ہے نا وہ بولو دے صحیح لیکن اس پیر تو صدقے جاواں یہ دا خیال لوکاں دیا جیباں تے نہیں چل دیاں جا رہے نے رات صحابہ نو پوکھ لگ جاندی ہے صحابہ نڈال ہو کے ڈگ پے میرے نبی نے اپنے مریداں دی حالت ویکھی آقا فرماندے نے کسے کو کوئی چیز کھان واسطے ہے وے ابو ہریرہ آندے نے محبوب جی اے میرے کو تھوڑیاں جیاں کھجوراں نے ابو ہریرہ نے اپنا سکا مشکیزہ چاڑے ہے وچوں کھجوراں نکلیاں 21 کھان والے کنے 1700 تو انہیں یہ نہیں کیا منو ڈبل پوکھ لگی ہے چلو میں دے کھا لواں باقیہ نے پھر نا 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 کھان دیواری سب تو پیچھے لڑن واری سب تو اگے جدو آقا میدان جہاد چ جاندے نا سواری سب تو اگے تو جدو فتح ہو جاندی نبی دی سواری سب تو پیچھے ہائے ہائے ابو ہریرہ جی جی اللہ رسول فرمایا ایسے دسترخوان بچھایا 21 کھجورہ اس طرح موڑ چلیں تو بسم اللہ پڑھ کے اتنے رکھ دیتی ہیں فرمایا ابو ہریرہ 10 بندے بلائی جا کھجوراں کھوائی جا کھجوراں کھوائی جا اے پیر اے تو سارے سر پیڑی نے ابو ہریرہ 10 بندے بلائی جا ابو ہریرہ دے نے میں 1700 دی لین وال ویکھاں تے 21 کھجوراں وال ویکھاں پر آرڈر نبی دا سی نبی دا آرڈر لوہے دا گاڈر انکار دی جرت نہیں میں کہا بھی 10 بندے آؤ 10 بندے آئے کھان لگ بے ابو ہریرہ دے نے میرے ذہن چ گمان آ رہا ہے 10 آئے نے کھجورا 21 نے ایک میل اللہ گا 2 انہاں نو آ جان جدو اینی گل آندے نے سوچن ہی دیا تے کئیاں دنوں دے بھوکے آن کے دسترخوان تے صحابہ لگ پے کھان میں ویندا ہی رہ گیا 10 گئے 20 گئے 30 گئے 200 گیا 500 گیا 1000 بندہ بھگت گیا کھجوراں مکنیاں تے ایک پاسے کپڑے چو چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے نعرہ تکبیر شان مصطفیٰ ہاتھ چوک کے شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ مسلک حق الحدیث حافظ محمد یوسف پسروری صاحب چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے تے 1700 بھگت گیا کھجوراں مکنیاں تے ایک پاسے کھجوراں ود گئیاں تے ابو ہریرہ پتہ کی آندے نے اتے دوویں ہاتھ اللہ رسول ہے ودیاں میں رکھ لاں فرمایا اپنیاں 21 کڈ لے ابو ہریرہ کہندے نے لواں گا 21 پر برکت دی دعا تسی کر دے ہو میرے نبی نے کتی چک واہ لیا کھجوراں اپنی مٹھ چ لیاں نے نگاہ آسمان نو اٹھائیے اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اللہ انہاں کھجوراں چ برکت پا دے
ابو ہریرہ نو کہ ابو ہریرہ اپنا توشہ دان لیا، میرے نبی نے توشہ دان چ کھجوراں پا دتیاں۔ ابو ہریرہ انو موندا نہ کری، وچوں کڈ کڈ کے کھاندا رہی۔ ابو ہریرہ آندے نے توشہ دان میرے کو 26-27 سال رہندا ہے، میں دے وچوں 50 وسک یعنی 200 من کھجور کڈ کے اللہ دے راہ چ وی دتیاں، کھجوراں پھر بھی نہیں مکیاں۔ اے ویکھ لے میرا پیری آتے صحیح۔ ابو ہریرہ دے نے 24 گھنٹے یہ توشہ دان میرے موڈے تے رہندا سی۔ 7 ہجری چ میرا ابو ہریرہ مسلمان ہویا ہے، 7-3-10 11 ہجری دے اندر ربیع الاول چاکا چلے گئے۔ 3 سالاں دے اندر میرے ابو ہریرہ نے 5374 حدیثاں زبانی یاد کر لیاں۔ او میرے دوست اے نبی دی ذات رحمت، وما ارسلناک، ایک کون والا آیا جابر خندق دے موقع آتے، محبوب جی تھوڑی روٹی دوپہر دا لنچ میرے والے لنچ تے آقا فرمان دینا میرے 1300-1400 فوجیوں تھوڑے دوپہر دے لنچ دا بندوبست ہو گیا۔ محبوب جی دعوت تھوانو دیتی ہے، کوئی 1-2 فوجی نال لائے آجے، میرے نبی نے 1400 دے لشکر نو دے دیتی ہے، پر جابر میرے آن تک چلے تو ہانڈی نہیں لانی، آٹا گن کے پکانا بھی نہیں۔ جابر پریشان ہو گئے، گھر گئے نے، رنگ چہرے دا اڈیا اڈیا، بیوی آندی ہے وے جابر نبی نو دعوت دے کے آیا ہے تے تیرے چہرے تے حشاشی بشاشی ہونی چاہی دی سی، تیرے چہرے دا رنگ فاق ہویا ہے۔ آندہ چپ کر جا، اگلی گل نہ پوچھی۔ اے کی ہویا ہے؟ نہیں پھر بھی دسو دے صحیح، میں دعوت نبی نو دیتی سی، نبی نے دعوت 1400 دے لشکر نو دے چھڑی ہے۔ تو انہوں آج کل دی بی بی ہوندی انہوں نے بھی کہنا ہی تینوں ادو آنی ہے مولڈا تو ہی نہیں ہے۔ اور ڈیرے چل دے رہے بیویاں دے سرا دے، ایک گل یاد رکھو، بندہ چودھری بندہ ہے بیوی دے سر تے، ڈیرے داری چل دی ہے بیوی دے سر تے۔ تے جے بندہ باہر بندے آج بیٹھا ہے تے گھر سنا گلے بھی آکو 7-8 کپ چاہ کر لیا جے تک وہ بڑھی آکے بھی بوریاں چوئیاں نہیں، چودھری تے لگا گیا ہے دے پلے کی رہ گیا جے۔ ڈیرے چلائیے تے خرچے ہوندے نے، چوری کریے تے پرچے ہوندے نے، سخاوت کریے تے چرچے ہوندے نے۔ تو جے 8 کپ دا سنا جائے 10 ہے پھر سمجھ تیری چودھر قائم ہے۔ بیویاں نے بگاڑیا نہ کرو، انہوں نے پیار کریا کرو، یہ چودھر کر دی جائے۔ ہون تو جنانی نو ڈانگا نہ کٹے مرگے آگے چودھر ورکہ ہی پاڑ شاڑ تیری چودھروں نے ہون دینی ہے۔ فرمایا وے اللہ والے آپ پریشان کیوں ہو گئے ہیں؟ آسان دعوت نبی نو دیتی ہے، نبی نے دعوت 1200-1300 دے لشکر نو دیتی ہے، نبی جانے نبی دا خدا جانے۔ آقا علیہ السلام آؤں نے 1400 دا لشکر لے، فرمایا جابر ہانڈی کی تھئی، نبی نے تھوڑی جی تھوک ہانڈی چ سوٹ دیتی ہے، تھوڑا جیا تھوک آٹے چ سوٹ دیتا ہے۔ اللہ اللہ اللہ، اس تھوک دے کیا کہنے جڑے کھوچ ڈگا آج بھی مدینے چ موجود ہے، وہ کوڑا سی جدوں دا لب میرے نبی نے پایا ہے، او دا پانی آج بھی مٹھا ہے۔ اے تھوک میں قربان جاواں، عبداللہ بن عتیق دی پنڈلی تے لگ دی ہے، ٹوٹی ہڈی جوڑ جان دی ہے۔ اے تھوک جابر دی ہانڈی کنالی چ ڈگ دی ہے، 1200-1300 دا لشکر کھا جاندہ ہے، نہ روٹی مک دی ہے تے نہ بوٹی مک دی ہے۔ جابر سالن ورتائی جا، روٹیاں پکائی جا، سارے لشکر نو کھوائی جا۔
اوے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں اوے وجہ سات تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلہ تے سوا سر مولانا قاری ضیاء الرحمن فرو ایک لیلہ تے سوا سر دانے سی 12-1300 فوجیاں کھانے سی اور تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں ایک مولوی کہنے لگا لے نبی پاک نے ہانڈی کنالی تھکیا اہی اتے کولی پڑھنے آنا تے پسروریا تینوں پیڑ پہی دیا سانوں کل بھی نہیں پڑھن دیندہ میں کہا مولوی صاحب ایویں کیوں آندے تسی نبی دی سنت تے عمل کرو تسی بھی لوکاں دیاں ہانڈیاں ہی تھکیا کرو میں مولوی تھکن والے جانے ہی سیر لوہے دا لے کے جائے اگو پتہ کو نہیں لگنا پینیاں کدھروں نے 1300 دا لشکر کھا لیندہ وما ارسلناکا نبی دی ذات آئیے ماما دا گورنل سماما آیا سماما آیا بگڑیا چودری کئی چودری بگڑے ہوندے نے نا اللہ کر کے کوئی چودری بگڑ نہ جائے یماما دا گورنل سماما ہوندہ تے ایسرا اونا مکے وے تے آ مدینے دی سرحد تے گیا ہے کدی ادھر جاندہ ہے کدی ادھر جاندہ ہے صحابہ دے پیرا لگا ہے سرحد دے ہوتے انہوں نے ویکھیا ہے بندہ کون ہے کدی ادھر جا رہا ہے ادھر جا رہا ہے پھڑ کے نا پہلے آکے مسجد نبوی دے تھم نہ بند دیتا ہے سونیا یہ ماما دا گورنل سماما ہے آقا ہے ویکھیا قد کاٹ چوڑا سینہ اکڑی گردن جنہیں جرنیلی دے عیب سننا سارے یہ دے پائے جاندے روب دبدبا گم گرچ آقا نے فرمایا سماما کی آل ہے اندھا بن کے پوچھنا کی آل ہے چھڑ کے پوچھ کی آل فرمایا نو کیا دے کچھ نہیں اللہ رسول کیا کچھ نہیں لے آگے تھا میرے بنے ہیں کیا کچھ نہیں فرمایا دی روٹی میں محمد دے کاروی چڑھایا صلی اللہ علیہ وسلم اس پیر تو صدقے جاواں جڑا کروں کھوا کے راضی آج تے پیر تے مریداں کو کھا کے راضی لیکن کروں کھوا کے راضی 7 روٹیاں تے گڑوا دودھ دا دودھ بھی نبی دی اوٹھنی دا 7 روٹیاں کھا گیا گڑوا دودھ دا بھی پی گیا 7 دوپہر 7 شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ اجے مشرق بدا سی کھلا ہوندا تے 42 کھانا بجے نے 21 کھا دیا صحابہ نے بڑی خوراک نبی علیہ السلام تجھے دن سنا وہی سماما ذرا نظر اٹھا کے ویکھتے صحیح آندے کچھ نہیں آندھا جا کم کر بدترین چہرہ تیرا چہرہ بدترین بستی تیری بستی معاذ اللہ صلی اللہ بخاری دے الفاظ اس طرح نہیں ویندہ میں کیا سماما تو ویکھیا نہیں تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیا چن شرماوے جے او جاوے سیر کرنو سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے واہ واہ سونا حسن ماہیدہ جدی چال نہ چلی جاوے
मैं क्या सुमामा तू वेख्या ही नहीं, वेख लेंदा ते गल ना कहंदा। आका चले गए। तीजे दिन फिर आका है, सुमामा की हाल है? आंदा इन तक्तुल ज़ादा मिन व इन तुनइम अला मुनामिन। कत्ल करेगा पीछे बदला लैने वाले बड़े ने, ते जे छड़ देगा तेरे एहसान दा बदला नहीं दे सकता। हाय वाह उमर, तेरी कबर ते अल्लाह करोड़ा रहमत नाज़िल फरमाए। जदों इन्हें अल्फाज कहे ना, ते उमर दा हाथ तलवार दे दस्ते ते कंब रहा, अखा सुरख, लब फड़फड़ा रहे हैं। आका फरमाते उमर कुछ नहीं कहना, अखा चो आंसू आ गए। आका उमर दे सामने थोड़े ना कोई संदाज गल करे, अगर थोड़ा अदब मलहूजे खातर ना हुंदा चरोकड़िए दी गर्दन कट गई। इशारा अबरू होए, तेरे पैर होन एदी गर्दन होए, लेकिन हमेशा मुस्कुराने वाला मुस्कुराए, हमेशा मुस्कुराने वाला मुस्कुराए। ते बाबा शमशान भी किते कोल ही बैठा। तीसरे रोज सरवर बैंदे आकोल ने, हाजी तैयब साहब गल बड़ी प्यारी। तीसरे रोज सरवर बैंदे आकोल ने, किवें सुमामा तेरे कौड़े जे बोल ने, उताते वेख कीतियां अखी अंबोल ने। ए शहर मदीना जिथे रहमत गफार दी, कहंदा सुमामा जेड़ा शहर मदीना है, सोना जा नाम मेरा सड़ जांदा सीना है। तेरे नाम थी मैनू डाडा यकीना है, शक्ल ना बावे तेरी काल जा साड़ दी। जिद एदी उत्ते तरस आया सरकारां नू, छड्ड दिओ इनू हुक्म दे दिता यारां नू। वड्डा चौधरी है, छड़ दिओ। जो रस्सियां खोलियां ने मस्जिद नबी चो दुड़की ला दी। दुड़की समझते हो, दौड़ ला। हुण सुमामा आंदा कदम अगे नूं जा रहे ने, दिल पिछे नूं जा रहे। अगे जाके ना खजूरां दा झुंड आया, कहंदा बड़े बड़े जरनैल वेखे, बड़े बड़े सरदार वेखे, बड़े बड़े चौधरी वेखे, बड़े बड़े बादशाह हुक्मरान वेखे, पर एडे हौसले वाला कोई नहीं वेख्या। उथे खलोके दिल विच सोचा दुड़ावदा, दुश्मन ते इंज नहीं कोई रहम कमावदा। मैं करदा रहा सख्ती पर ओ नरमी वखावदा, ए खुलक गवाही देंदा अहमद सचियार दी। जिन्नी तेजी च गया सी ना, उदों दुगनी तेजी च वापस पलटे। मदीने का माहे तुमाम मस्जिद नबी दे कच्चे सेंज बैठे, सामने गेट ते नजर मारी, सुमामा खड़ा। आका फरमांदे सुमामा फिर आ गया। हुण सुमामा को सुनो, मैं नहीं आंदा। आंदा जी अपना बना के छड़ के कहंदे हो फिर आ गया। क्या असीरी है, क्या रिहाई है। अपना बना के छड़ के कहंदे हुण किवें आया, क्यों आया, की लैना है। कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी, अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी। तुसी ओ सच्चे रसूल दिलों हो गई तईद जी, कसम खुदा दी नहीं गुंजैश इनकार दी, जोक हबीब वाली सीने नू ठार दी। हुण जिन्नी तेजी गया सी ना, उदों दुगनी तेजी च वापस पलटिया ते कलमा पढ़िया, मुसलमान हो गया। आका फरमाया लियाओ भी रोटी। फिर 7 रोटियां आई, गड़वा दुध। हुण कलमा पढ़न तो बाद जो शिरक दा गंद निकलिया ना अंदरों, उदों इको ही रोटी खाधी। शिरक दा इन्ना नुकसान जे, शिरक दा गंद निकलिया। कितनियां रोटियां? एक खाधी, एक। सहाबा ने अल्लाह रसूल किथे 7 किथे 1? फरमाया सब आतु अमवाइन, मुशरक 7 अंदरां च खांदा है, मुआहिद इको जी खांदा है। सुमामा दे जिस्म चो शिरक निकलिया, 18 रोटियां वध गईयां। और पाकिस्तान चो शिरक कड्डो, लैंड पूरी हो जाएगी, ना होगी सानू फड़ लिया। आज जिन्ने मजौर ने कबरां दे बैठे,
ये कोई थोड़ी रोटी खाते हैं, एक एक देग चौलों की एक एक मजौर खा जाता। सही गल कर रहे। शिरक का बड़ा नुकसान। कलमा पढ़िया सीधा गया मक्के, मक्कियों हो के ना तो यमामा गया। मक्के दे मुशरकां नूं कणक सप्लाई सुमामा करदा सी। इन्हें जांदिया सार मुसलमान होने तो बाद कणक दे बैन ला दी। अज तो बाद एक दाना भी मक्के नहीं जाना भाई, मक्के च कह दिता है। मुर्दार खान ते मजबूर हो गए मक्के वाले। 12-13 चौधरी कट्ठे हो गए अबू सुफियान की क्यादत चाहे सुमामा को पग्गा इन्हां बनिया लड़ कड़ के कह लगे ओ सुमामा कणक बंद कर छड़ी है। सुमामा दा चलो ना जे उठो कणक मिलेगी ते मुहम्मद दियां जुतियां च मिलेगी। चलो जाओ परमट मदीने लियाओ कणक फेर देंगा ना जे उठो। अबू सुफियान दना बड़ा सी, अकलमंद बड़ा चौधरी सी ते दना बड़ा सी। मक्के दे अंदर ये वर्गा दना बंदा को नहीं सी। दूजे चौधरी कह लगे अबू सुफियान चलिए मदीने। अबू सुफियान का ना ना उत्थे ना जाए, उन्हें छितर बड़ा फेरना थानू पता उन्होंने तुम मक्कियों किवें कढिया। इत्थे बह के चिट्ठी लिखो ते चिट्ठी ते उन्हें हाँ कर लई ना ते फिर ते बहुत बेहतर है। जे ना हो गई तो थोड़ी इज्जत के कोई 4 कख ते रह जाणगे। अल्लाह अकबर। हुण चिट्ठी लगे ने लिखण वाह बाबा शमशाम अल्लाह तेरी कबर ते करोड़ा रहमत। दाद के तेरे भुखे देंदे दुहाइयां ने सख्त तकलीफा बुढ़िया बाला ने पाइया ने तेरिया भैणा चाचियां फुफियां ते ताइयां ने रोवण तमाम भुख वल वल के मार दी जोक हबीब वाली सीने नू ठार दी। चिट्ठी गई है आका नू पढ़ के सुनाई गई, रो रो के दाढ़ी तर हो गई। ते हुण इहदा नां जे सिला रहमी। जिहड़ा रिश्तेदार तुहाडे नाल चंगा सलूक करे तुसीं भी चंगा करो। सिला रहमी ये नहीं, सिला रहमी ये वे कि रिश्तेदार बुरा सलूक कर तू चंगा करे, वो बुरा वरते तू चंगा वरत, इहदा नां सिला रहमी। ये सिला रहमी नहीं कि अगला चंगा वरता तू भी चंगा करना, जो चंगा करेगा मैं भी चंगा करांगा, ना चंगा करे ये नहीं सिला रहमी। सिला रहमी है वो बुरा करे तू चंगा कर। सिहाबी नू किया फरमाया सी आपने, फरमाया तू अल्लाह रसूल मेरे रिश्तेदार मेरे नाल चंगा कर दे, मैं वो बुरा कर दे मैं चंगा करना, वो बुरा बोल दे मैं चंगा बोलना, वो बुरा वरत दे मैं चंगा। आपने की फरमाया तो उन्हां दे चेहरिਆਂ ते अग छिनक रहे हैं, अग। हुण आका नू जो चिट्ठी पहुंची रो रो के दाढ़ी तर हो गई। फरमाया भी सुमामा नू चिट्ठी लियो। अल्लाह रसूल दसो, फरमाया सुमामा हरम दे मुजावर पास काबे दे डेरे ने भावे ने काफर पर ए दाद के मेरे ने। रब दे गुआंडी डाडे भुख ने ओलेरे ने चंगी ए आदत नीयू बहुता गुस्सा नेक अबरार दी जोक हबीब वाली सीने नू ठार दी। है जे नबी दी जात रहमत वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। इंशाअल्लाह फिर आए नबी दी बात भी रहमत है। इंशाअल्लाह इहदे ते गुफ्तगू होएगी। आखिर दावत बस सुन यार। कर यार सिद्दीक त्यारी साडी अज़ला तो ए यारी हिजरत दी मंजिल बारी साडी अज़ला तो ए यारी। मेरी हाजर आका जाने जिंद जान करा कुर्बाने मेरे बस विच नहीं इनकारी साडी अज़ला तो ए यारी। क्यों सुज गए पैरन तेरे हैन किस लई कंधे मेरे तेरी बन जावा असवारी साडी अज़ला तो ए यारी। डंग खावे जहर पुचावे पर ना पैर सुराख तो चावे है नींद हुजूर ते तारी साडी अज़ला तो ए यारी।
ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلاں تو ہے الحمدللہ 28 فروری نو بھئی 2020 بروز جمعۃ المبارک 28 فروری جمعہ آ رہے ہاں جی یہ نہیں یار ہاں یہ بھی پروگرام ہو رہا ہے جامع مسجد محمدیہ عزیز چک نمبر 73 گاہ میں گڑیاں ہیں گڈیاں دے اندر ہوئی الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید